اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ والا اباہی فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیہ وحافظہ وقید وناصرہ ودلیل وعینہ حتی تسکنہ ارزق وتمتعہ فیہا طویلا۔ یا مولا صاحب زمان ادرکنی فی سبیل اللہ۔ جتنے حاضر ہو آمین آکھو۔ اسا اس امام دی ریت ہے، چنگی ریت وہ ہے جڑی سرداران دی خیر منگے۔ یا مولا صاحب زمان ادرکنی فی سبیل اللہ۔ آمین آکھو جا بابا۔ یا مولا صاحب زمان ادرکنی فی سبیل اللہ۔ کریم اللہ مجلس اعزا اپنی بارگاہ قبول فرما۔ مار مما سین دا صفحہ ماتم چھایا خرچ خرجات نظر نیاز مولا قبول فرما۔ جنہ مومنین غریب کربلا دے مشن جے حصہ کی دے تمام دے رزق کی اضافہ عطا فرما۔ ذکر دا ثواب لنگر نیاز دا ثواب مار مما سین دے جتنے مرحوم ٹرگن مالک انہاں دے روح کو اصال فرما۔ تسا مومنہ دے جتنے مرحوم ٹرگن مالک ذکر دا ثواب انہاں دے روح کو اصال فرماوے۔ مالک خصوصاً انہاں مومنین دے روح کو اصال فرما جنہاں دا فاتحہ پڑھنا لا کوئی نہیں۔ سیدہ توڑا مہمانہ توڑے حق بہت بڑی دعا پیا مانگدا۔ جڑے بندے دی پوری زندگی دعا قبول نہیں تھی دی دعائیں دی قبولیت دی جگہ دا نا ہے مجلس اعزا۔ اگر کوئی بیمار ہے مالک صحت کاملہ عاجلہ عطا فرما۔ مومن مخصوص بیمار ہے دعا ذمہ لگی یا مالک صحت کاملہ عاجلہ عطا فرما۔ جڑے بے اولاد ہیں سائن دی لٹی جھولی دا صدقہ اولاد نرینہ عطا فرما۔ تو سا جتنے دعاوند کیتے بلندین مالک اگر انہا حتی چا رزق نہیں رزق عطا فرما۔ بے اولادین اولاد نرینہ عطا فرما۔ اگر مقروضین امام رضا دین علین دا صدقہ غیب تو مدد عطا فرما۔ مالک اس پوری وسطیہ نتا قیامت کا بات شاد فرما۔ او جئیو ویڑے ہمیشہ آباد ہوئیں جتھا مظلوم حسین دا ذکر تھیندا ہے۔ ساریاں دعائیں دی قبولیت دے کیتے ایک با جماعت صلوات۔ کر فیل فسادی دنیا تے اے ذکر شبیر صدا تھی سی۔ اللہ تینہ ہتھا نو کہیں دا محتاج نہ کرے بابا۔ جیڑا بندہ بول سنگدے زبان نال بولے، جیڑا نہیں بول سنگدا آج دے دین کیتے میسا میں تیمار تو زبان ادھاری منگو حسین دے ذکر چ بولو۔ حیاتی ہوئے بابا۔ مایا کہ کر فیل فسادی دنیا تے اے ذکر شبیر صدا تھی سی۔ 14ویں صدی دا ملا تو یزید سر تیرے نال تھی وے مجلس حسین ولا تھی سی۔ زندگی ہوئے یا علی یا علی۔ کر فیل فسادی دنیا تے اے ذکر شبیر صدا تھی سی۔ تو یزید نو سر تیرے نال تھی وے مجلس حسین ولا تھی سی۔ کر ظلم ستم ای دنیا تے تیری قبر تے قہر خدا تھی سی۔ تو بھونک علی کو اندہ کیا بگڑائے بدنام تا تیری ماں تھی سی۔ کیا بات ہے بابا تورے سنن دے۔ ماں حسین دی تو انہوں کہیں دا محتاج نہ کرے۔ میں سید دعا ہی دے سکتا۔ یہ جڑے ہاتھ اٹھن کے وہی کیتے میں سید دی دعا ہی وے یہ ہاتھ امام مہدی دے قدمہ نال مست ہی وے۔ اس تو وڈی دعا بابا کوئی نہیں۔ سونا سونا وے اجب ترائے بندے گینڈ جو بیٹھے وہ ہلے بھی نہیں۔ میرا دلہ دے او عشق دا سفر کرن جیڑے مجلس آن شریک ہو سن این در تو منگ دے بھیک ہو سن۔ اللہ انہا حتی نو کہیں دا محتاج نہ کرے۔ میرا پڑھن تے دل ہے جو توارا سنن تے ہوئے دا جیڑے مجلس آن شریک ہو سن این در تو منگ دے بھیک ہو سن۔ تو شاکر کرچا نیت صفا اتھوں لولے لنگڑے ٹھیک ہو سین۔ کیا بات ہے سوئی۔ یا علیہ صلوات با جماعت پڑھو۔ بھائی دا حکم ہے توارے زیارتہ دا شرف حاصل تھا ہے۔ اللہ مولا تو کو کہیں کمینے دا محتاج نہ کرے۔ بھائی دا حکم ہے مجلس مکمل ہون توارے استخارے چاہوے تا تھوڑے جا ٹائم اچ مکمل مجلس۔ میرے بعد میرے بھراما پڑھنے مالک زندگی اندراز فرماوے۔
بخت بلند ہونے صلوات با جماعت پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین صلوات الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والدین صلوات عابد کو رات رو آ گئے دربار بھلا ہوئے میں تیرے مزاجہ تو واقفی میں مصاحب دے عاشق لوگو میں بسم اللہ کرا جیاں دے پردے ہونی بابا ماں حسین دی تو انہوں کسے کمینے دا محتاج نہ کرے بھلا ہوئے عابد کو رات رو آ گئے دربار بھلا ہوئے دھیاں دے پردے ہونے تو آجے دلچ قبر حسین نہیں عید آلے دہاڑے بھی دھیا بھیڑی کو رلا کے ٹور پائیں بسم اللہ کرا بھلا ہونے عابد کو رات رو آگئے دربار شام دے وائیو کے سفر تے تنگ جائیں بازار بھلا ہوئے بسم اللہ کرا نوکرہ بابا بڑے روحانیت علی مجلس سے ماں حسین دی توارے ہوتے راضی ہوئے بابا ہر موڑ تے قیام وہ بھول سننا زندگی ساری نروا بھلا ہوئے شام کھا گئی علی دیا دیا کو نوکرہ صحیح تیریا رون دیا اکھا کو دیکھ کے میرا دلہ دیتے کوئی ایک مہرہ لبان سنا ہوا جنید کیا ہے قضا نہ ہو سیا بابا آدھا پیا ہر مسلم وہ عید کرے کوئی عید نہیں راسی ایسا کو وہ ہر عید تے تحفے لاشا دے دیتے امت نے واہ واہ جی کرا بسم اللہ کرا بابا بسم اللہ کرا بابا وہ ہر عید تے تحفے لاشا دے دیتے امت نے اگلی ستر بڑی اوکھی ہے چاچا جاندہ ہون تے اکھ دا وضو نہیں ہویا آدھا پیا پہلی عید تیالیا وہ رو دی رہی ہے گل لا عباس بھراگو وہ نوجی عید تے پتار رکیا دے رہے حکلانے واہ واہ بھلا ہوئے کیا روحانیات ہے اچھا بابا بسم اللہ کر
اچھا بابا نو کرا بابا بسم اللہ پڑھنے وا آدھابیاں پالی عید تالیا ورادی رہیے گال لا عباس بھراگو وانو جی عید تے پتار سین میری دے رہے حق لانے بھلا ہوئے کیا بات ہے ماں حسین بھی طور کرا دیا میں نیت مجلس تے آدھائے تے روندائے کدی تا گھرو ہی رونا ٹریا تیرے تے رستیا تے لوگ پوچھے نا کیوں ودا رونا ہے روندیا کلالا کیا اوگو ودا رونا جڑیا پردیس جو اجڑ گیا بھلا ہوئے کیا روحانیت ہے بابا ای رومن دا پتہ کبر چلک سی ہر اک واس پئی ہے بابا نوکرہ میں سیدہ تیرا مہمان ہاتھ بن کے توالی منت کرے نا آج عید دیئے اگر توالے وچو کوئی بھیڑ دے نال ناراض ہوئے سید ہاتھ بن کے منت کریں دے مجلس مکے سدھا بھیڑ دے گھر ونجے بھیڑ کو مناوے انہا بھیڑا دیا عیدہ نہیں ہو دیا جنہ دے بھیرا روس ونجے اللہ مان نو کرا بسم اللہ کرا بھلا ہوئے کیا روحانیت ہے نوکرہ سے دھیاں دے پردے ہونی کئی بھیرا ریٹھین جنہیں کو بہن نال نہ بولے دے کئی سال گزر گئے تو پوری زندگی بہن نال نہ بول اگر تو بہن دی گلی چو گزرے چھوٹے بچے تے کو گزر دانے کھیل ماں دے کولا سن اممہ آج سالہ ماما پیا سارے گھروں گزر دائے بھامے جو تو نرازوں سے ٹردے بھیرا دی بھیڑ کانڈ لے کے دعا دے ہاتھ چاچے دیئے آدھی انہی میں جو بولے دا مارتا میں لائے اللہ مان نوکرہ آگے یہ پردے دے اندر وہ بندہ امیر ہے جڑا آج بھی امتیار گنے بسم اللہ کرا کائنات جو جتنی غریب مستور ہوئے ہر دھی دیا نو حضرت ہوں دیئے پہلی حضرت ہوں دیئے جن پہ کی عید ٹائم تو پہلے ملے ایوے گل ہے بابا نو جی حضرت ہوں دیئے جنہ میں ٹور ونیا بے کو کفن پہ کملے قسمت علی دیا عید لمر دا ٹائم آیا تائی کی رمضان کو یتیم ہو گیا جڑے ویلے کفن دیواری آئیے اس ویلے پہ کئی مک گئے واہ دیا دے پر نوکرہ زوار صاحب نوکرہ آئے جو رومر دے کی تھیو بسم اللہ کرا ماں حسین دی توارے ترازی ہوئے جڑے ویلے کفن دیواری آئیے پہ کے مک گئے بھلا ہوئی دھیاں دے پردے سلامت ہوئے کہ جو سونے وین پہ کریں دیو بابا ای رومر دا پتہ کبر چلک سی جنا اپنے چھوڑ کے ٹور ویسن بغیر سر دے لا جھوٹی سی اکسی پیار نال پوچھو ایک کوئی بے وارث تھا کوئی نہیں بھلا ہوئے جتنے دھیاں لے پہ کے بیٹھے ہو ایک خاص طور تے جملہ میری دھیاں بھیڑی دے حصے دے میں دعا پیا منگنا انشاءاللہ کئی دھیاں اجڑ کے پہ کے نہ آویل جڑے دھیاں لے پہ کے بیٹھے ہو ہے تے کر چھوڑ اللہ نہ کرے اجڑی ونجے ود منگی کر دعا انشاءاللہ پہ کے وسدے ہوویل بھلا ہوئی جنہ لٹا یا کافلہ حلب دے بار ہوا ہے جڑے زواروں میری گواہی دیوائے کربلا تو 750 میلے حلب شہر حلب او شہر ہے جتے اصغر تے معصومہ دے نان کے رہ دیل کمینے اعلان کیتے بکیا کو کھانا لے سا تسیا کو پانی پلے سا کیوں جو حلب شہر آمنا لائے حاصلے ہو قیامت منظرہ حلب دنا ہر کہہ سنائے جی میں محمل تے اصغر دی بھیڑ سنائے
ایویں کہیں نہیں سنا ماں تو نہیں ٹھہرا آدھے اوہ اللہ بے جتا میری نانی دا گھارے بی بی نہیں بولی اکھا بولی ایلا آدھے مانگ دعا شالا ماں مر ونی اممہ ماں دی دعا کیوں مگ دی آدھے تیری نانی دا گھر آگا ہے اور میری چادر کوئی نہیں اللہ مال وین قبول ہوئن بابا وین کب نو کرا وین قبول ہوئنی بسم اللہ کرا دھیاں دے پر دے 1000 دفعہ اچھا چاچا نو کرا آدھی اکبر گبر چھی لگی ہے تو سا موت نہیں مانگی میرا بابا بھج دے گھوڑے تو لگتا ہے تو سا موت نہیں مانگی ہن موت کیوں مانگ دی آدھی مانگ دعا ماں مر ونجی تیرے نان کیا دا شاعری آگئے چادری کوئی نہیں اللہ مال کیا روحانیت ہے بسم اللہ سین معصومات دی اممہ زمانے دا دستور ہے جیدہ ہونتے یک دا وضو نہیں ہویا میں سیدہ دا کوئی خوشک آنکھ گھن کے نہ اٹھی جے قیامت دا منظرہ دی اممہ زمانے دا دستور ہے او کھویلا ہوئے سجنہ کو عظماؤ میلے تھے او کھویلا آگے تیرے نپے کیا دا شہر اگر تو اجازت لے میں نانی کو کچھ منگل وینیا آدھے کھانا مگ دی جو پانی آدھے بھاوے جو اجڑ گئیاں ہاتھ حسین بادشاہ دی دی وقت کے مگ دی آدھے تیرے چٹے والا دی قسم ہے نہ کھانا مگسا نہ پانی مگسا آدھے مگ دی کے آدھے تیرے چٹے والا دی قسم ہے آج تریجی رات ہے اما آلیہ بغیر چادر دے نماز اور پھوپیا گال چادرہ اللہ مان ماتم سونا لگتا ہے بھلا ہوئے اچھا بابا نو کرا جی زبار صاحب نو کرا آدھی نہ کھانا مگ دیا نہ پانی ود مگ دی کے آدھی تیرے چٹے والا دی قسم ہے پھوپیاں دے کیتے ترائے برکے مگر میں دیا آج کتنی رات ہے میں نے دیا اما آلیہ بغیر چادر دے نماز واہ واہ نو کرا بسم اللہ کرا بھلا ہوئی بابا نو کرا کتنی رات ہے دیا اما آلیہ بغیر چادر دے نماز پڑھتی ہے آدھیا تو اجازت اندے کول گھن جڑا خون پیا رون دائی سجاد سامنے یہ اجازت ہے میں نانی کول منگل ونیا آدھیا اجازت اندے کول گھن جندہ ہک نیچ ترائے دفعہ کٹھائے ماں کول اجازت نو کرا چاچا دھیاں دے پردے ہونی نو کرا ماں کول اجازت ونج گھن اجازت مل گئی ٹور پئی ہے روح غیرت تو سا ماما دی جھولی تو میں صاحب سونا لگے ہو میں سید ادب نال پڑھے پوری زندگی عزادارو ٹور پئی روح غیرت ازل دی پردادار تسکین شبیر حسین دے سینے دی ٹھنڈک جتو جتو پیر چاوے آدو جا رکھے زمین دا رنگ تبدیل ہو ونیا حلب دیا نکیا بچیاں نٹھائے چھوٹی جائی بچی ہے بھی کہہ دین جہاں کنہ چرات پیوا دیئے ایک بائے کنے کیا دیئے ایدی حالت رسے دیئے ایدے چھڑاوے نالا کوئی نا اللہ مان نو کرا بسم اللہ کرا نو کرا ایدی حالت رسے دیئے ایدے چھڑاوے نالا کوئی نا بی بی آدھے گلے ننے ہائی تا صحیح اودے بازو جو کلم ہو گئے ماتم سونا لگتا ہے آگے یہ پرد نو کرا بسم اللہ اے معصوم بچے بھی رون دے پہن بابا ہائی تا صحیح اودے بازو جو کلم ہو گئے اچھا غازی وڈے مار ہے ٹور پئی جڑے دھیاں لے پہ کے بیٹھی ہو جنہ 17 کتے میں محنت کر آیا لفظ میری امامہ بھیڑی دھیاں دے اسے دے آن کے نانی دے دروازے دے بارو بہ گئی ایمیں بیٹھی جی میں مٹی تے یتیم بہدل خون کو خون دی کشش ہو دیئے معصومہ دبا رہا
मासूमा दी नानी मलका हल्ला मसला तू जान पई जना चोला दाया झणदा डिठा है आदि पुत्रा दिया शैया हिली मिट्टियां ते क्यों बैठी रोंदी आदि दरवाजे ते वज के देखो बड़ी मुद्दत बाद मैं को रबाब दी खुशबू पयाद ईद आ गई है मत मैं को मिलने नहीं हो अल्लाह माल वह नौकरा सवार नौकरा बिस्मिल्लाह नौकरा धियां दे पर्दे होली ईद आ गई है मत मिलने नहीं होवे जना दाया टुरिया दरवाजा खोला ने जना बच्ची ते दीद पईए सत दाया मिट्टी ते झाण पईया सत दाया मलके हलब दे कोल आईन मुंह ते मातम करके आदे तेरी धी तो कोई नहीं एक कम सल के दर बचिए जेड़ी आदे जना वस्ती है ता मेरी नानी दा घर वाह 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 भला हुई जना वस्ती है ता नानी दा घर आई आदे मैं को भोल पे पहुंचे जल्दी करो को मेरे घर घिनो केड़ा सोना वेला उसी जना दाया दे दरमियान असगर दी भें टुरदी पई आई है मलका हल्ला बिठा है आज ये केड़े मुल्क दी वसदी बचिया दी जना वसदी आम ता वतन मदीना आज ये मदीना ढेर सारा है तेरा महल्ला केड़ा है आज ये महल्ले दा बाद च पूछे पहले मैं को दसा ए पीगा केदा बड़वाई निया दा मातम भला हुई नौकरा बिस्मिल्लाह नौकरा महल्ले दा बाद च पूछे पहले मैनू नजरा ए पीगा के दा बड़वाई वाह वाह धियां दे पर्दे होली आज ये तेनू पता नहीं अल्लाह मेरी धी नू अली असगर अता कीता है उदे कान पीगा बनवाई पईया मदीने वैसा अली असगर को वंज रेसा असगर दा नाम है उच्चा वैन कर क्या दिया असगरा नानी पीगे बनवाई वदी अल्लाह माल तेरे वैन कबूल होवे बाबा नौकरा बिस्मिल्लाह करा आदि असगरा नानी पीगे बनवाई वदी आई आदि आखे ता एक मेरा भी अली असगरा अगर तुसा आखो ता मैं भी अपने असगर कोई पींगे च लोरी देवा चा ई समझा छोटा जिया फिरा होसी जेड़ी हत्ता ते खिने दी वदी होसी ओ ई दाले दी थिया भेणी कुरला के मातम करला ला इवे परदराना अल्लाह जाने असगर दा सारे पींगे कीवे आए भेड़ लोरी शुरू की थी है मलका हलब निठा है आदे कुझा मेरे पुत्र दा पीगा ते सर क्यों रखी है झिड़क मिलण दी तेरा अली असगर ते सर परवाज कीता है नानी ते सर दा चक्कर कटाया आदे झिड़का ना दे तेरी धी दा छोटा है वो पुत्रा मैं गई नानी उजे मदीना असारो लगा भला हुए जी नौकरा अच्छा बाबा मैं नौकरा रो क्या झिड़का न दे अगे बहु झिड़का चले दी रही है मैं कुछ सुनार तेरी दीदा छोटा है वो पुत्रा मैं गई नानी उजे न मदीना असारो लगा जिंदगी का नहीं पता जड़े सवार बैठे हो जना पक लग गए ए असगारे ए मासूमा दाया जल्दी करो अपने पुरके पाओ मेरी चादर ले आओ मासूमा दिए किन में नहीं आदि मदीने आलिया को गिला वजने दिया मैं कोई थी दुखा की थे नहीं दी मदीने दा लफज आए नानी दा हाथ पकड़े आदे जे आलिया को मिल रही मदीने न वज आदे किन वजा हाथ नाप क्या दिए मेरे नाला बाजार च आलिया आई खड़ी है गिन नौ भर जा अल्लाह मान
اچھا بابا میں نو کرا جی نو کرا آدھے جے آلیہ کو ملنا ہی وقت مدینہ نوہنیا کن ونیا ہاتھ ناپ کیا دے میرے نالا بازار چی آلیہ آئی کھڑی ہے گھن ماں میری کو نالے ان گل وچ رسیا اللہ لعنت اللہ اللہ قوم ظالمین